مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسی اس کو لو جی دی ماں مر گئی جدو عید والے دن سارا زمانہ خوشیاں منادا ہوندا اور جنہ دے ماں پہ ٹور گئے نا قبرستان اچھ ماں پہ اندیاں قبرہ تے بے کے روندے ہوندے سکھ آ جائے تو انہوں نے پھر بھی یاد ماں پہ ہوندے دکھ آ جائے تو انہوں نے یاد پھر بھی ماں پہ ہی ہوندے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما والے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویا ماما بادے رو رو آپے چپے کر جاندے اے مویا ماما بادے رو رو آپے چپے کر جاندے ایک دن ابو جہل نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ روندے روندے میرے آقا کعبے دے اندر آ گئے سارا دن کعبے بلوے کے روندے رہے نلے عرض کی دین نما عشق بسی و حضنی للہ نوجوان شام دا ویلا ہو گیا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہیں کہن لگی کعبے کلوں گزری شاہ محمد کلیاں بیٹھ کے پہ رون دینے چاچے نے پوچھے کیوں رون دینے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں نلے نوکرانی کہن لگی آجو دی ماں زندائیوں دی انج کلیاں بیٹھ کے نہ رون داؤ چاچے دا خون کھولے آؤ جاکے ابو جہل دے سرے دے کمان ماری او دا سر پھاؤن کے کعبے دے اندر آ گئے نبی کریم پھڑ کے سینے نال لایا کہن لگے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدہ میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوندہ ہو جو کہ میں نے یقین سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکران وچ کلیاں بے کے نہ روندہ ہو پر میں کی کروں آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں اے مویا ماما بادے رو رو آپے چپے کر جاندے میاں صاحب فرما دینے باپ مرے تے سر ننگا ہووے ویر مرن کند خالی تے ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستانہ لیا چورا شریف آستانہ لیا چورا شریف ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو پوچھے نوجوانوں حضرت موسیٰ کلیم علیہ السلام فرما دے جدو میں کوہ تور تے آیا تے عرض کی تھی یا اللہ او ولی تے میں نبی اینا ہی مرتبہ دے دیتے کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لے
اللہ فرما موسیٰ تسی اس گل تو حیران ہو کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلایا فرما کہتے ہو بابا ہاتھ چپ کے عرض کرے نا یا اللہ اج آسمان زمین تے اتار دے فرما دعا مولی یہ بھی مان لانی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں ماں دی دعا وال پیا ویکھنا لمبا والی والے ہو تو قرب و جوار تو آن والے ہو جو بنی اسرائیل دا پتر اپنی ماں دی خدمت کرے تے ولی بن سکتا ہے تے ولایت دا دروازہ تے رب نے آج بھی بند نہیں کیتا آج بھی کو پتر خدمت والا ہوئے تے ماں دین والی ہوئے تے پتر آج بھی ولی بن سکتا ہے کون ہے دیوالی کو پوچھو ماں دی قدر امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک نقل فرمائی کہ ایک نبی پاک نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھ کے نبی پاک نے جدو صحابہ با رخ انور کی تنا وہ صحابہ دی عظمت و نثار جامع جڑے عبادت خدا دی کر دیتے زیارت و مصطفیٰ دی کر دیتے صحابہ نے بیکھا کہ چھم چھم اتھرو میرے نبی دیا اکھیاں چلی عرض کی تھی ایسے کہ العالمین صلی اللہ علیہ وسلم سونے کیوں پہ روندے ہو کنے تکلیف دی تھی سانو دسو توڑیاں ظلفان دے کڑنا تو پتر وار ہوئی میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے تکلیف نہیں دیتی عرض کی تھی سونے آپ روندے کیوں میرے آقا نے فرمایا میں نو ماں دی یاد پیوں دی اج میں نو ماں دیاں یاداں آ رہی ہوں فرمایا صحابہ اج میرا جی کر دیں کدے میری ماں آمینہ زندہ ہوئے آؤ جرے جے میری ماں آمینہ بیٹھی ہوئے میں ایتھی عشاء دی نماز پڑھ دے ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لواں میری امی دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میرا جی کر دے کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں پر کٹھو لے کے آواں اج آواز جڑی مینوں محمد پتر کہہ کے بلا لوے اے بے شک مگروں لذت دیں دی تے بات دا نواں والی پھر نہیں لبدی دنیا اندر اے الفت ماما والی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شیر بن کے دایا ہاتھ اٹھا کے نعرہ حیدری نبی کریم نے فرما کہتے میری ماں دی آواز آوے نا وے پتر محمد گل سن جا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں بھائی گوگا جی آج تے ماں بلاوے نا پتر نو تے پتر پتہ کنج بول دینے ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھ لوے نا کتھوں آئے آج دے پتر انج گھوری پا کے ابو والے بیخ دینے کہ ابو بچارہ اگلی رات تو پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے سارے دی گل نہیں کر رہا میں انہاں بدبختان دی گل کرنا جنہ دیاں ماما روندیاں آکے کھندیاں آسی صاحب پیر صاحب قاری صاحب مولوی جی تویز لکھ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں میرا پتر میں نو بلاندہ نہیں اج ماں بلاوے تے پتر بول دے نہیں جب ماں بول ہی پوے نا تے کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا اس ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا آج انہوں پتہ ہی نہیں تیری انگلی کیوں نہیں بول دی اے بھی تے جسم دا حصہ ہی ہے نا ہاتھ کیوں نہیں بول دی تیری زبان ہی کیوں بول دی اس واسطے حالانکہ اس زبان سے تے ہڈی بھی کوئی نہیں گوشت دا لتھڑ گی نا کیونکہ اس زبانوں الفاظ تیری ماں نے دیتے ہیں تینوں ماں کہنا تیری امی نے سکھایا تو جدو پہلی بولی نا تیری ماں نے تینوں دسیا تھی پتر اللہ بول تیری ماں نے تینوں بولنا سکھایا تھی وہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا آج نوجوان کہتا اماں چپ کر تینوں نہیں پتا
پر ماں دی بولی دی قدر ادو ہوندی ہے جدوں ماواں ٹر جاون. میرے سیالکوٹ کی تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ، بہت بڑے خطیب سن کسے دورے. آپ اپنی تقاریر وچ فرما دے سن کہ جدوں میں جلسیاں تے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے. میرے نام دے نال لوگ القابات لکھ دے نے. خطیب پاکستان، مقرر شورا لسان، عالمی نبیل، فاضل جلیل، جامع العقول بالمنقول، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ. آپ فرماتے ہیں لوگ میرے اتنے القابات ایڈا لمبا نام لکھ دے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے جلسہ موقع کے میں گھر جاوانا تو میری جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. جڑے نوجوانوں نے پتہ ہے انہوں نے پتہ ہے، جنہوں نے نہیں پتہ میں واسطے عرض کر رہے ہیں. میری 22 سالہ دور خطابت الحمدللہ روزانہ ہر رات کسی نہ کسی شہر 2-2 4-4 شہرہ میں روزانہ جانا، پروگرام تقریر کرنی. صبح جدو گھر آئیے روزانہ مختلف وقت ہوندے نے، کدے رات 2:30 بجے، کدے صبح 4 بجے، کدے صبح 10 بجے، کدے صبح 8 بجے. سفر دی نوعیت نہ روزانہ گھر واپس مختلف وقت وچ جانا ہوندا. سردیاں دی دھنداں دی رات سی تے میں اپنے گاؤں دی گلی چ گزریا، رات پروگرام تو واپس آیا. بڑی دیر دی پرانی گل ہے. ساڈے گاؤں دی ایک مائی وڈیری حضرت صاحب باہر دروازے چ گلی چ بیٹھی. میں نے حیرت ہوئی کہ رات اس وقت اتنی سردی چ مائی صاحب باہر گلی چ بیٹھی. میں رک گیا، میں پوچھا ماں جی یہ گلی چ اس ویلے رات کیوں بیٹھے ہو؟ مائی جڑا جواب دیتا ہے تو مختصر مگر وہ دے وچ ایک بڑی تاریخ ہے، عجیب جی شفقت سی. میں پوچھا مائی جی رات نو اس ویلے سردی چ گلی چ کیوں بیٹھے ہو؟ کہہ لگی حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا. اجے کام تو نہیں آیا. جڑی ماں نو تو ہوں کر کے بلا لینا تے جڑی ماں نو تو جھڑک مار لینا تو کدے رات واپس نہ آویں. تیری ماں نو تیرے باج نیند نہیں آندی. میں چٹی داڑھی والے بابے رات دے 2-2 2:30 بجے سڑکاں تے کھلو کے پتراں دی اڈیکاں کر دے ویکھے. انہاں دی قدر کر لو. انہاں نو امی جی تے ابو جی کہہ کے بٹھا بٹھا بلایا کرو. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَلَا بولیا کر وَلَا تَنْهَرْهُمَا. چھڑک مار کے اچھا نہ بولی کدھر ماں دا کلیجہ نہ پھٹ جاوے. جوانو حضرت مولانا محمد یوسف سیالکوٹی فرما دے کہ میں ادھی رات ویلے جدوں گھر جاواں تے جوان پتر سوتے ہوندے، ماں جاگ دی ہوندی. میں جے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس پا آ گیا ہے. نہیں نہ سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، نعرے لگاندے نے، ہاتھ چوم دے. لوگ جتی نو پکڑنا شرف سمجھدے نے کہ علامہ صاحب نے حضور دے دین دے خادم نے. پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو جی ماں ہے نا سادی جی، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا. پر پیار نال ادھی رات ویلے کہندی وے جوس با وے آگے. فرما دے سن ادھی رات ویلے ہورے کیڑے پیار نال جوس با کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پا دیندی ہے. تینو چیمہ صاحب، چٹھا راجپوت، رانا صاحب، جٹ صاحب، پٹ صاحب، ٹبانا صاحب، چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے. پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے، او ماں ٹر گئی نہ تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کہ اونج بلاوے جڑے میں امی بلاندی سی. پر ماں ٹر جائے پھر اونج دیاں بولیاں نہیں سنن نوں ملدیاں نا جی میں ماں بلاندی ہے میٹھا جا. بچے نہ کنا بھی ناراض ہوئے نا ماں تے، بچے نو کچھ نہیں کہندی، اپنے آپ نو کہندی ہے تیری ماں مر جائے، تیری ماں مر جائے. ایڈی شفیق ہستی ہے ماں. پر جدو یہ ٹر جاندیاں قدراں پھیرا دیاں انہاں دیاں جوندیاں جوندیاں قدراں کر لو. انہاں جدو بلاواں تے دوڑ کے جایا کرو تے امی تے ابو دے سامنے اچھا نہ بولیا کرو. سویرے اٹھ کے ابو دے ہاتھ چومیا کرو، امی دے پیراں دا بوسا لے تے جا زمانے چ جا کے جو تیرا دل کردا پھر کر. تیری کانڈ کوئی نہیں لا سکے. ایک باری ماں دے قدمہ دا بوسا لے کے تے ابو دے ہاتھ چوم کے نکلیا کر.
میری ملت دے نوجوانوں کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو ماں دی عظمت بیان کی تھی فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماں دے قدمہ تھلے تے جدو آئی نا ابو دی واری تے میرے کریم نے ارشاد فرمایا وہ جنت جڑی ماں دے قدمہ تھلے بھی نا اس جنت دے 8 دروازے نے تے کسے جنت دا درمیانی دروازہ دیکھنا عرض کی تھی جی سونیا فرمایا تیرا باپ جنت دا مین گیٹ ہے۔ لوگ کہتے پاک پتہ نہیں بابا فرید نے بہشتی دروازہ کیویں بنا لیا، میرے نبی دسیا تو ایک بہشتی دروازے دی گل کرنا ہے، میں محمد گھر گھر بہشتی دروازہ بنا چلے آؤں۔ فرمایا باپ بہشتی دروازہ ہے، ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوبے دا خیال رکھی، ابو والے دروازے چ گزر کے جانا جی اے دروازہ بند ہو گیا نا تے ماں دے قدمہ والی جنت چ تو نہیں جا سکدا۔ گڈی لے کے اے تے لکھ دو نا سب میری ماں کی دعا ہے، اوتھے تانوں ابو یاد نہیں آندے۔ امی نے دعا کی تھی پتر نو گڈی ملے تے دعا ابو نے بھی کی تھی، لکھا کرو میرے ماں باپ کی دعا ہے۔ یار ساری زندگی ماں ساڑی کپڑے ساڑے ابو دے دھوئے، جتی ابو دی پالش کرے، روٹیاں ابو دیاں پکاوے، تے جیڑی مائی دے قدمہ تھلے آپ جنت ہے۔ بھٹا قادری صاحب جی دی او خدمتاں کر دیو بابے دی کنی کوئی شان ہوئے، اپنے قدمہ تھلے جنت ہے تے روٹیاں بابے دیاں ماں پکاوے۔ ایویں نہیں میرے نبی نے فرمایا معراج تو بعد آ کے کہ صحابہ میں دوزخ چ زیادہ عورتاں ویکھیاں تے جنت چ زیادہ غریب ویکھے۔ عرض کیتی سونیا عورتاں دوزخ چ کس وجہ تو گئیاں؟ فرمایا شوہر دی ناشکری دی وجہ۔ معلوم ہو گیا کہ عورت شوہر دی ناشکری ہوئے تے جنت دی خوشبو نہیں سونگ سکتی۔ پتہ چل گیا کہ اولاد دی جنت امی کولے، امی دی جنت ابو کولے۔ تے جے اپنی جنت ادب کرنا ہے نا تے اپنی جنت دی جنت دا بھی ادب کرے آکر، ابو دا بھی احترام کرو۔ میں تو انہوں ماں دی عظمت دا تھوڑا ذکر کراتے پھر نال نال ابو دا بھی تذکرہ کریے۔ گرامی قدر حضرات اما حلیمہ جدو وڈیری ہو گئی نا تے آپ فرما دیا کہ میں لاٹھی ٹیک دی جا رہی اپنے بنو سعد قبیلے دے اندر۔ میں جدو بھی اما حلیمہ رضی اللہ تعالیٰ دے گھر دی زیارت کرن گیا نا تے میں دوستان اتھے جا کے کہنا انہاں تھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے۔ اس بستی دے اندر اما حلیمہ لاٹھی ٹیک دیاں جا رہی ہیں تے رستے چ نا 2 کڑیاں پیاں گلاں کر دیاں، ایک پئی دوسری نو آکھے نہیں سنیا مدینے کا نبی آیا، دوسری کہنے لگی ہاں میں بھی سنیا ہے، تیسری کہنے لگی نہیں سنیا ہے، اتے خدا دے عرشاں تے سنے جوڑیاں ہی چڑھ جاندا ہے۔ ایک بول کے کہنے لگی نہیں میں سنیا پتھر دا کلمہ پڑھ دینے، ایک کہنے لگی میں تو سنیا تے درختاں نو پیغام بھیجے تے درخت ٹر کے دی بارگاہ چ آ جاندے نے، ایک کہنے لگی میں سنیا ابو بکر ورگے دے بوئے دا پانی بھر دینے۔ اما حلیمہ کہندی میں سن دی جاواں تے ٹر دی جاواں، سن دی جاواں ٹر دی پئی جاواں، تے ایک کڑی وچوں بول کے کہنے لگی نے سنیا او دا نام محمد ہے۔ تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے۔ اما حلیمہ کہندی ہے جدو سونے دا نا آیا تے میں تے انج رک گئی جی میں کسے محبت دی زنجیر پا کے رکھیا۔ اما حلیمہ اپنے آپ نے کہنے لگی نہیں حلیمہ اے تے تیرے پتر دیاں گلاں پہ کر دے۔ جدو سونے دا نام سنیا تے اندر عشق نے ہلچل مچا دی تے اما کہندی ہے چل نہیں حلیمہ اج پتر نو نہ مل کے آئیے۔ سیال کوڑ دی پنجابی زبان چ تواڈی تے اپنی زبان چ کہاں اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی۔ تے جدو ٹریاں نا تے آپ نو خیال آوے باب بھائی ہوئے گا جی خیال آوے کہ آج تے پتر افسر بن جائے تے ماں پیو نو بھول جاندا تے او تے خدا دے عرشاں دا پرونا تے پتہ نہیں مینوں بلاوے کہ نہ بلاوے، خورے پہچانے کہ نہ پہچانے۔ اے بچار کر دی اما حلیمہ ٹری آ رہی، ادھر صحابہ فرماندے نے اسی مقام جالانا تے نبی پاک نال حضور دے نال بیٹھے تے حضور صحابہ نو گوشت پہ تقسیم کر دے نے۔ اچانک سامنے گلی تے گلی دا موڑ ایک مائی وڈیری جی مڑیا۔ صحابہ فرماندے نے جدو نبی پاک دی جاتی تے نظر کرم اس مائی دے چہرے تے پئی حضور سارا کچھ چھڑ کے انج ٹر پے جے میں کسے نو جان دے ہی نہیں۔ صحابہ فرماتے ہیں صاحب کہ نبی کریم نے جا کے مائی نو جپڑ مار لے آؤ، مائی نے گھٹ کے نبی نو سینے نال لایا، کدے ماتھا چوم دی
کدے نبی دے رخسار چومدی ہے کدے سینے نال لاندی ہے بڑی دیر تک مائی دے نبی کریم سینے لگی کے روندے رہے جدوں مائی ٹرن لگی میرے نبی نے مائی نو بادواں دا سہارا دیتا مائی نو لے کے اپنی جگہ تے آئے مائی بیٹھن لگی میرے نبی نے مائی دے قدماں تھلے اپنی کملی بچھاؤ دیتی مائی اپنی کملی تے بیٹھ گئی نبی کریم مائی دے سامنے دو زانوں بہ گئی مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں صحابہ فرماتے نے اسی پہ بیخنے آؤ مائی نو جدوں پیار ہو گئے نبی دا متھا ہی چم لیندی ہے صحابہ فرماتے نے سانو خیال آیا کہ کیڑی نصیباں والی مائی ہے جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چمی جاندی ہے اچانک مائی نے نبی دے بچپن دیاں گلاں چھیڑ لیاں صحابہ فرماتے نے اساں چن ٹٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا پتھراں نو کلمہ پڑھدیاں ویکھیا درختاں نو ٹردیاں ویکھیا پر نبی دا بچپن نہیں ویکھیا جد مائی نے بچپن دیاں گلاں شروع کیتیاں صحابہ بڑے غور نال سندے نے صحابہ نبی دا بچپن سنی جا رہے جڑے ویلے کافی دیر گزر گئی اماں اٹھ کے کھڑی ہو گئی مائی کہن لگی وے سونیا ہن میں چلنی میرے نبی نے مائی نو 40 بکریاں دیتیاں مائی نو درہم تے دینار دیتے مائی ٹرن لگی میرے نبی مائی دے نال ٹردے جا رہے مائی دور جا کے کہن لگی وے سونیا ہن میں چلنی نبی کریم نے مائی نو جفا مار لیا حضور ہو کے کہن لگے اماں جی میری ماں ٹر گئی میرا بھی جی کردائے میں ماں آکھاں میری اماں پتر کہہ کے سینے لالے میں امی تو بڑا اداس جدوں ماں پترانو پیار کر دیاں نے مینوں ماں دی یاد آوندی ہے اماں جی ذرا جلدی آیا کرو تسی میرا ماما والی حسرت مٹ جاندی ہے اماں جی ذرا جلدی آیا جے مینوں تہاڈیاں اڈیکاں رہندیاں نے متھا چمک کے مائی رون لگی پئی اماں کہن لگی وے سونیا رونا تے میں اوندی جاندی رواں گی مائی ٹر پئی میرے نبی مائی دی کنڈ ویس کے روندے رہے جدوں مائی دور چلی گئی میرے آقا اپنی جگہ تے بہ کے روئی جا رہے صحابہ عرض کیتی کملی والے اج کیڑی نصیباں والی مائی آئی ہے میرے آقا فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شاناں نے عرض کیتی سونیا شاناں تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چمی جاندی ہے میرے آقا نے فرمایا صحابہ کہ مائی دیاں انیاں شاناں نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق شیر بن کے دایا ہاتھ اٹھا کے نعرہ فرمایا سمائی دیاں بکریاں چار داریاں میری اماں حلیمہ سادی آئی یار جتے میرے نبی دی تائی آئی ہے تے رضائی ماں آئی ہے تے یہ کملی والے دی حقیقی ماں سیدہ آمنہ آیا ہے میرا نبی کنہ کو پیار کرے سرکار نے دسیا کہ ماں دی عظمت کی ہے ماں دی شان کی ہے اتنا اور جنہ نبی نو پالے حضرت ام ایمن میرے نبی نو پالے نا حبشہ نو رسی جنہ دا نام سی برکت بی بی کنیت ام ایمن حبشہ نو رسی بچپن تو نبی پاک نو پالے اس کالے رنگ والی عورت نے ہونا میرے نبی اٹھ کے کھڑے ہو جاؤ حضور نے فرمانا امی بعد امی میری ماں دے بعد میری ماں آئی
ایک دن دو صحابہ دی گرما گرمی ہوگی تو ایک نے دوسرے نو مینا ماریا آکھا چل کالی ماں دیا پترا میرے نبی تڑپ کے فرمایا خبردار کوئی اپنی ماں نو کالا نہ کسے دی ماں نو آکھے فرمایا نہیں تے اپنے نبی محمد وال ویکھ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں تے ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں ماں بھی کدے کالی ہوئی ہے اے تے تساں بڑیاں نو سنیا ویکھیا ہوے گا نا گل کردے ہاں آ جڑی ہمسائی ہے نا ساڈے مائی اے خالہ میری ماں ورگی ہے اے تائی میری ماں ورگی اے چاچی میری ماں ورگی ہے اے تے تساں دنیا کو سنیا ہوے مائی میری ماں ورگی ہے کدے کسے نو اے بھی آکھدے ویکھا جے میری ماں اودے ورگی ہے کسے دی ماں تے تیری ماں ورگی ہو سکتی ہے پر تیری ماں ورگی تے کوئی نہیں نہ ہو سکتی ماں بھی کدے کھاری ہوئی کوئی اپنی ماں ورگی تے کوئی بھی نہیں نہ ہونا ماں تے کائنات ایک عظیم ہستی ہے تے ایک کوئی ہوتی ہے کائنات اے دے ورگا کون ہو سکتا ہے عظیم ہستی ماں گرامی قدر حضرات علماء تشریف فرمانے میں ایک جملہ عرض کرن لگا میں نچیز دے مطالعے دے مطابق میں علماء دا کفش برداراں بستہ برداراں علماء دا خادم ہوں دی حیثیت نال عرض کر رہا ہوں میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کوئی مرتبہ یا مقام ملے وہ ماں دی دعا نہ ملے پڑھے لکھے نوجوانوں میں عرض کرنا چاہنا ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دی دعا نال کوئی صحابی بھی نہیں بن سکتا اس تو بعد جتنے مقامات نے میں دعویٰ کر رہا ہوں کہ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ ملتا ہی نہیں تو اسی پوچھو گے ایسی صاحب دلیل کی صحابہ تو بعد جدہ مرتبہ او خیر التابعین سید التابعین حضور خواجہ خواجگاہ حضرت خواجہ ویسے کرنی سرکار دا مرتبہ سید التابعین تابعین دا سردار الذین یتبعون الرسول تابعین دا سردار حضرت خواجہ ویسے کرنی ہے جنہی دعا تے جنہی شفاعت نہ قبیلہ ربیہ تے مزد دیاں پکڑیاں دے والا جنہیں گناہگار قیامت نو دوزخ چو نکال کے جنت چ بھیجے جاؤں کسے پوچھا سی کملی والیا خواجہ ویسے کرنی نو مقام تے مرتبہ کیوں ملے حالانکہ ساری رات جا کے عبادت کر دے میرے نبی اے نہیں فرمایا عبادت دی وجہ تو وہ سارا دن روزہ رکھ دے سن حضور نے اے بھی نہیں فرمایا کہ انہوں روزے رکھن دی وجہ تو مقام ملے عرض کیتی کہ سونیا خواجہ ویسے کرنی نو مقام کیوں ملے حضور نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو تسی بولے ہی نہیں سبحان اللہ میری تقریر تے آج سبحان اللہ انہیں کہنا جڑا امی نو امی جی کہندا ہے گستاخ والدین نال تے گل ہی نہیں نا انہوں تے رب ہی ہدایت دے دے پر اے یاد رکھیو میرے نبی نے فرمایا او جنت جدی خوشبو 70 سال دے فاصلے تے بھی جاندی ہے حضور نے فرمایا گستاخ جڑا ماں پیدا ہوئے گا قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا وہ جنت تو اتنا دور ہوئے گا خوشبو بھی نہ پہنچے گی جنت دی کوئی بھی مقام تے مرتبہ ہوئے ماں دی دعا دے بغیر نہیں ملدا نہیں ملدا نہیں ملدا غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں نا جاؤ غوث پاک رضی اللہ تعالیٰ دی آج بھی قبر تے جا کے کوئی مراقبہ کر کے پوچھے بابا جی مقام کیوں لے گئے کتھوں لے غوث پاک او ولی نے جڑے فرما دے نے 15 سال لگاتار ہر رات میں ایک لت تے کھلو کے پورا قرآن پڑھے ایک پیر تے کھلو کے فرما دے نے میں 15 سال ہر رات ایک رات وچ پورا قرآن ایک پیر تے کھلو کے پڑھے 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی یعنی جڑے وضو نال عشاء پڑھی اس سے وضو نال فجر پڑھی ساری رات جاگے کدے کانڈ زمین تے نہیں لائی پوری پوری رات جدو پوچھیا گیا کہ مقام کتھوں لے غوث پاک میں بڑے فرمایا امی نے آکھیا سی غوث پتر عبدالقادر جھوٹ نہ بولے میں ساری زندگی جھوٹ نہیں بولیا رب نے منو غوث پاک بنایا پتہ چلیا غوث پاک بھی بننا ہوئے نا تے ماں دی دعا بغیر نہیں بنیا جائے تسی پھر نہیں بولے سبحان اللہ
غوث پاک فرماتے نے، مینوں امی نے فرمایا سی جھوٹ نہ بولی تے میں ساری زندگی جھوٹ نہیں بولیا، رب نے مینوں ولایت مرتبے عطا کی۔